آنے وضو غسل اطہارت آرام میں تے وضو غسل اطہارت آرام میں تے جہاں جینا جہاں پنا تن پلیت پر من کوثر پڑ دی میری زبان میں تاں پنا آنے مرضی میری کسے دا کی دخل کدی پڑھ لینا کدی نہ پڑھنا مشرق مغرب دی خبر ویران کوئی نہیں جدھر منہ مڑ جائے اس کا تھاں پڑھنا آنے منکر ابلیس تو وقت سمجھو آنے بے شک فرد نہیں تیرے ادا کیتے ہو ملا بچا نماز کد نیتی نہیں ایک عاشق تیری سچائی اتنے کڑی غفلت دی میرے سر بیتی نہیں ریا ویری بھی رنگ وچ پنگ پاندا تیری یاد ول بھول کد کیتی نہیں بخش دیوی ویران نورائے مولا کیوں جے گیا میں کد مسیدی نہیں سرکار نے باپ دا نا فرمان جیڑا باپ دا نا فرمان جیڑا ہمدرد ہو سکتا پر آدا نہیں او انسان ایوان تو برتا رہ جس دی آنکھاں وچ پڑدا یاد نہیں او یاری دا کے کدو نبا سکتا جس دے دل وچ قطرا وفا دا نہیں کو گل محفوظ بس فیصلے دی جڑا ماں دا نہیں او خدا دا نہیں آنے ادب ادب عقیدیاں تھی جاوے نکل جڑا سخن دان کافر جس دے کولو فیل وچ استداد ہوئے اس دا علم دے عمل اعلان کافر لیندا پلکو نی جس دا دماغ چلے بے شک اس دا غالب شیطان کافر مرزا عشق نوی تو ہی دیئے منکر اس دا ایک مسلمان کافر دوستان کی آخری شیر سنا سکتا یہ رانا آنے ہویا پاگل میں دنیا جان پلیا ہویا پاگل میں دنیا جان پلیا کرنے فرد قسم رب دی دین ایمان بھولیا کرنے فرض ادا قضا بھول گئے مائی باپ تے بہن پرا بھول گئے فقط رو رو تیرے پیار اندر آنے تصور گیا نہ خیال وچوں نکل سکیا نہ ہی جرنے جال وچوں او ایسا تیرے پیار اثیر کیتا چھانی وانگ جس میرا شریر کیتا ڈوبیا رہا میں سوچو وچار اندر